اچھا اتنا کتنا مزارات نہیں اتنا حضور 1,24,000 ولی اللہ دی آرام کا ہے جی این سار زمین تے اچ شریف دی سار زمین تے جتنا اللہ دے ولی ہیں این سار زمین تے اتے حاضری دیتی ہے نے سرکار جی آپ دستار نبوت دے وارث 18,000 کتب دے وارث ہیں سرکار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین میں ڈاکٹر محمد عباس سسنڈے دے پی کے ٹی وی نیوز۔ آج اسا موجود ایسے سہیں حضرت جلال الدین بخاری سرخ پوش رحمت اللہ علیہ اس شریف دے وچ اویں تا جنوبی پنجاب اولیاء دی دھرتی ہے سی تے این اولیاء دی دھرتی دے اوتے انہیں دے مرید پیر تا بہوں ہیں سی تا اے او ہستیاں ہیں جنہیں دے مرید بنگلہ دیش انڈیا پاکستان انہیں دے مریدین ہیں تے این ہستی دے بارے اتھاں کیر 40 سال تو نگران ہیں تے انہیں کنے پوچھوں کہ سا کوئی ہستی دے بارے سے جی حضور حضرت جلال الدین حیدر سرخ پوش بخاری علیہ رحمت آپ ناہویں امام دے بچڑے امام نکی علیہ السلام تے دستار نبوت دے آپ وارث ہیں جتنا اللہ دے ولی ہیں این سار زمین تے اتے حاضری دیتی ہے نے سرکار جی آپ دستار نبوت دے وارث 18,000 کتب دے وارث ہیں سرکار سبحان اللہ حضور دی جتنا اولاد ہے سب کتب دی وارث ہے سرکار جی سرکار۔ اچھا اتنا کتنا مزارات نہیں اتنا حضور 1,24,000 ولی اللہ دی آرام کا ہے جی این سار زمین تے اچ شریف دی سار زمین تے اچھا آپ دا شجر نس کی تو آپ دے ناویں امام دے بچڑے تو آپ واضح جی، نہ جی۔ دیا امام نکی علیہ السلام تے صحیح جی سرکار۔ اچھا آپ دی کوئی کرامات دسو بہت کرامات ہیں سرکار اتھا اچا رانی دی سلطنت دوہے گاڑ دی بیٹی آئی جی کالے علم دی مہر جادوگرنی آئی جی اتنی جادوگرنی ہے تلے کھواں نشان موجود ہے جی ان دے جادو دے ذریعے نال کھواں باندھائی او الٹا باندھائی بغیر ڈانجے دے او باندھائی پانی کڑوا ہر لوٹی دے وچوں رام رام دی آواز آمتی ہے جی سرکار حضرت جلال الدین حیدر سرخ پوش بخاری علیہ رحمت آپ نانے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حکم نال آپ تشریف فرمائے نے این سر زمین تے قدم رکھے نے کھوئیں تے نگاہ کرم کیتے نے کھواں سیدھا چلنا شروع تھی گئے پانی میٹھا تھی گئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا ذکر شروع تھی گئے سبحان اللہ سید نے کوئی جنگ نہیں کتنی جہاں کفر سامنے آمدائی او دین اسلام قبول کریں گے اچا رانی نے دین اسلام قبول کیتا اون بی بی دا نام غلام فاطمہ رکھیا آپ نے منہ بولی بھیڑ بڑھایا اون بی بی دا مزار باہر ہے اے حضور دے کرامات اون تو بہوں ہیں سرکار جی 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 سمندر سے آئی بڑھ ونجے درخت کلمہ بڑھ ونجن والوی انہیں دے فضائل نہیں بک سکتے سبحان اللہ سبحان اللہ آپ دا میلہ وغیرہ بھی جی اتنا سرکار میلہ لگ دے جی 4 جمعے لگ دیں 4 بزرگاں دے نا دے جیرے ہم زمان ہم اثر 4 بزرگ ہیں جی آج حضرت غوث بابا لگ سے ذکر علیہ رحمت ملتان شریف والے حضرت بابا فرید الدین گنج شکر سرکار پاک پتن والے جی حضرت کلندر شہباز سرکار سیون شریف والے حضرت جلال الدین حیدر سرخ پوش بخاری یہ 4 بزرگ جڑے ہم زمان ایک زمانے دیں سرکار تبلیغ اسلام اتنا پھیلانے جی جی ناظرین